پنجابی یونین ولوں بحرین وسدے منے پرمنے شاعر ریاض شاہد ہوراں دی آدر وچ مشاعرے دا آہر کیتا گیا، جیہدی صدارت جان کاشمیری جد کہ نظامت اعظم توقیر ہوراں کیتی۔ اس موقع اتے شاعراں اپنا کلام سنا کے بھرویں داد وصولی۔ اک تیرے قرآن سوا مینوں کدھرے کجھ نہ لبھیا۔ اک تیرے قرآن سوا مینوں کدھرے کجھ نہ لبھیا۔ میں کملی دیوانی نے پڑھیاں لکھ کتاباں۔ دل دا سودا نرا خسارا، پر اے دنیا والے، دل دا سودا نرا خسارا، پر اے دنیا والے، بھل کے تیرا حکم ہدایت پے گئی وچ حساباں۔ اج میں کی کلام سناواں، جی چاہوے پیغام دہراواں۔ پنجاب دی اک دھی آں میں، پنجاب دی اک دھی آں میں، کیوں ایہدے قربان نہ جاواں۔ Thank you, شکریہ آپا۔ پنجاب دی اک دھی آں میں، پنجاب دی اک دھی آں میں، کیوں ایہدے قربان نہ جاواں۔ تے دھرتی ساڈی سوہنی سب توں، دھرتی ساڈی سوہنی سب توں، کیوں نہ ایہدے گیت میں گاواں۔ اسیں پنج پانی دے پوترے، ساڈی مٹی لالو لال۔ اسیں پنج پانی دے پوترے، ساڈی مٹی لالو لال۔ اسیں میرے چھمبنے آئیاں، سانوں کیہڑی گل دے کاہل۔ اور ویکھو رب سوہنے دیاں بخششاں، سانوں دتا دیس پنجاب۔ ویکھو رب سوہنے دیاں بخششاں، سانوں دتا دیس پنجاب، جیہدے پانی عرق گلاب نیں، جیہدی دھرت بہشت مثال۔ لوک تماشا تکدے پئے نیں، ننگے سیس نہ ڈھکدے پئے نیں۔ اکھاں دے وچ اکھاں پا کے، اکھاں دے وچ اکھاں پا کے، ڈھیر پواڑے چھکدے پئے نیں۔ اکھاں دے وچ اکھاں پا کے، ڈھیر پواڑے چھکدے پئے نیں۔ کچے رنگ تصویر اچ پھل دے، کچے رنگ تصویر اچ پھل دے، نال پھلاں دے پکدے پئے نیں۔ منگیاں وی جے معافی نہیں، ایہہ تے ناانصافی نہیں۔ لوکاں کولوں منگنا اے، کلا رب ہی کافی نہیں۔ لوکاں کولوں منگنا اے، کلا رب ہی کافی نہیں۔ بچیا عشق توں بچ کے رہ، بچیا عشق توں بچ کے رہ، ایہہ کوئی گولی ٹافی نہیں۔ اوہدی اکھ چ میں، میری اکھ چ سجن، نظراں دنیا دیاں سانوں کیوں مڑ تکن۔ اوہدی اکھ چ میں، میری اکھ چ سجن، نظراں دنیا دیاں سانوں کیوں مڑ تکن۔ اکھیں وچ انج ہزاراں حجاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ اوہدی اکھ چ میں، میری اکھ چ سجن، نظراں دنیا دیاں سانوں کیوں مڑ تکن۔ اکھیں وچ انج ہزاراں حجاب ہوندے ہن، وسدے ویلے دی گل ہے کیویں بھل ونجاں۔ نظرانداز کرتا ہے یا دلداری نہیں آتی، یہاں پر تو ہماری پیاس کی باری نہیں آتی۔ یہ موقع پر کھڑے ہو کر بھی میرے ساتھ نہ ہونا، یہ موقع پر کھڑے ہو کر بھی میرے ساتھ نہ ہونا، تجھے ہم کیسے یہ کہہ دیں، تجھے یاری نہیں آتی۔ رنگوں سے تصویر بنا کر روتے ہیں، پاگل ہیں شاہکار سجا کر روتے ہیں۔ جن آنکھوں کا آنکھ نظارہ کرتی تھی، جن آنکھوں کا آنکھ نظارہ کرتی تھی، اب ان کی تعبیر بتا کر روتے ہیں۔ دل تے تیر چلیندے پئے نیں، ظالم لوگ ہسیندے پئے نیں۔ جگاں دے بھکھے دھریا اے، جگاں دے بھکھے دھریا اے، روندے تے کرلیندے پئے نیں۔ اچیچے پروہنیاں صدر تے صاحب شام نے کلام سنایا تے ہال واہ واہ مکرر مکرر دی آواز نال گونجدا رہیا۔ توں پگڑی بابا دے سر دی، توں ویر دے مونڈھے دا پرنا۔ مینوں ماں نے لاڈ وچ آکھیا سی، توں کجھ وی انج دا نہیں کرنا۔ تیرے پیو دی پگڑی ڈھہوے نہ، تیرے ویر دا مان وی ٹٹے نہ۔ تینوں اوکھیاں کالج بھیجیا میں، تینوں اوکھیاں کالج بھیجیا میں، میری گل دی لاج نبھاون لئی توں 14 جماعتاں پڑھ کے وی مینوں لگیں پنج جماعتاں جیہی۔ بھاویں ساڈے دو دو ویہڑے ہو گئے نیں، فیر وی ساڈے ویہڑے اکو ورگے نیں۔ تے دلہ بھٹی جبرو بھگت وی ساڈا اے۔ دلہ بھٹی جبرو بھگت وی ساڈا اے۔ ایہہ پنجاب دے ہیرے اکو ورگے نیں۔ دلہ بھٹی جبرو بھگت وی ساڈا اے۔ ایہہ پنجاب دے ہیرے اکو ورگے نیں۔ تے نانک، بلھا، وارث شاہ وی سانجھا اے۔ نانک، بلھا، وارث شاہ وی سانجھا اے۔ سانوں تے سارے اکو ورگے نیں۔ بدلاں پچھے لکیا ہویا چن تے کجھ ٹھنڈی مٹھی جادو کردی نمی نمی وا دے ہولے، تیرے سوہنے پیراں اتے جھانجر کردی ہولی ہولی چھن چھن ادھی راتیں ڈولدا جاوے میرا مورکھ من۔ نظریں آؤندا اے، دس وی سکناں، پر نئیں کسے نوں دسی دا۔ لوکی پل وچ سپ بنا دیندے نیں پھڑ کے رسی دا۔ لوکی پل وچ سپ بنا دیندے نیں پھڑ کے رسی دا۔ اکھیاں پتھر کر چھڈیاں نیں ہن تے ایس وچھوڑے نے۔ اکھیاں پتھر کر چھڈیاں نیں ہن تے ایس وچھوڑے نے۔ روز دیہاڑی لوکاں لجی ایویں ای کھڑ کھڑ ہسی دا۔ کیوں نہ بندہ بندہ بولے، جیکر تیرا مصرع بولے۔ میری چپ دا مطلب ہور اے، میری چپ دا مطلب ہور اے، میں چاہنا واں اگلا بولے۔ میری چپ دا مطلب ہور اے، میں چاہنا واں اگلا بولے۔ لکن میٹی، گلی ڈنڈا، چوہی چڑنگا، کوڈی، ڈھولا ٹپا، ماہیا بولی، یاراں دا جگراتا۔ اور پونی تند تے نالے چرخہ، پونی تند تے لوری نالے چرخہ رنگ رنگیلا۔ پونی تند تے لوری نالے چرخہ رنگ رنگیلا۔ چھن چھن پائل چھنکے کچھ دی ونگاں دا جگراتا۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ وار دلاں تے چل گئے اکھ دے، وار دلاں توں ٹلدے ٹلدے۔ رک گئے راہی ٹردے ٹردے، بجھ گئے دیوے بلدے بلدے۔ عمر کچہری اے پل دو پل، ہن تے چھڈ دے منہ رکھنی گل۔ عمر کچہری اے پل دو پل، ہن تے چھڈ دے منہ رکھنی گل۔ موت دے ویہڑے آ ڈھکے آں، آپس دے وچ رلدے رلدے۔ پنجاب ہاؤس وچ دنیا بھر دے پنجابیاں دی آدر وچ اجیہے اکٹھ کروان دی ریت محبتاں ونڈن دا اک بہانہ تے ادب دی سیوا دی آبیاری لئی اپنے حصے دا یوگدان اے۔ کیمرہ ٹیم محمد فاروق تے محمد حسیب دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔